میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا، جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا، جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال سألت النبي صلى الله عليه وسلم أي الأعمال أحب إلى الله؟ قال الصلاة لوقتها، قال قلت ثم أي؟ قال بر الوالدين، قال قلت ثم أي؟ قال الجهاد في سبيل الله۔ سورت سیرت دا نہیں جواب کوئی، سونا بن کے لا جواب آیا، سونا حسن جمال کمال والا میں کہ خوبیاں بے حساب آیا، بڑا خوش نصیب ہے او بندہ جن نبی کریم دا خواب آیا، اقبال زمین باغ لگے جتے سونا پیغمبر انقلاب آیا۔ ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام
امام الانبیاء، امام کائنات، محبوب کائنات، نسل انسانیت، فخر آدمیت، زینت بزم رسالت، سید ولد آدم، سید العرب والعجم، سید البشر، خیر البشر، امام اعظم، رہبر کامل، مرشد کامل، میرے اور تہاڈے پیر و مرشد، پوری کائنات دے رہبر و رہنما سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ مقدس بابرکت ہستی واسطے رات دا کافی سارا حصہ بیت چکے ہیں۔ میرے تو قبل جتنے بھی علماء کرام خطباء اعظام نے آج دی اس پر رحمت بابرکت اور روح پرور مجلس کے اندر بیانات اور خطابات فرمائے نے، اللہ میرے علماء دی اس نیکی نو، اس حاضری نے اپنی بارگاہ کے اندر قبول فرما کے ذریعہ نجات اور بخیرہ آخرت بنائے۔ منڈی جہانیاں دی سرزمین پہ پہلی مرتبہ حاضری کا موقع نصیب ہوا، میں انتہائی ممنون اور مشکور ہوں۔ ساری اس مسجد کے امام و خطیب محترم جناب مولانا محمد عارف صاحب، جنہوں نے میرے جیسے بندہ نہ چیز میں شرکت کی دعوت دیتی، اللہ کریم یہ پیار اور محبت اور یہ دینی کاوش خالص اپنی رضا واسطے اپنی بارگاہ کے اندر قبول فرمائے۔ مجبوری کوئی نہیں، آوازاری نال اپنے آپ مجبور کر کے اپنے آپ جبر کر کے اللہ دے گھر وچ بہنا یہ نیکی نہیں۔ نیکی ایک بندہ کھلے دل نال، خوش طبع نال، پیار اور محبت نال دین دی بات سننے واسطے بیٹھے، پھر نیکی ملے گی، ثواب ملے گا۔ ورنہ بستر چھڈن دا، نیند قربان کرن دا، اتنے بہ کے تنگ تے ہوادار ہونے دا کوئی فائدہ نہیں۔ اس واسطے میں انتہائی ادب نال، احترام نال گزارش کراں گا کہ جن احباب ہی تسی مسجد اندر تشریف فرماؤ، انتہائی توجہ نال میری ایک بات نو سماعت فرماؤ۔ انشاءاللہ تعالی ساری دنیا بھی بن جائے گی، ساری آخرت بھی سمر جائے گی۔ شروع دے اندر میں ایک بات کہنا چاہتا، جنوں اللہ نے عقل دیتی ہے، شعور دیتا ہے، پڑھیا لکھیا ہے، دنا ہے، سیاح بندہ ہے، وہ واسطے تو اشارہ ہی کافی ہوں۔ میں اشارہ نہیں، میں تو ایک بہت بڑی گل کہنے لگا، جی پھر بھی میرے کسی بھرا نو سمجھ نہ آوے تو وہ دی قسمت وہ دینا ہے۔ میں عرض کرنا چاہنا کہ یار بندہ بندے دی گل دھیان نال نہ سنے، اسی بڑا برا محسوس کرنے ہیں۔ دوست دوست دی بات دھیان نال نہ سنے تو اسی بڑا محسوس کرنے ہیں کہ یار میں گل کرنا تیری توجہ کوئی نہیں، یار میں تیرے نال گل کرنا تیرے مخاطب ہاں، تیرا دھیان کوئی نہیں۔ یہ جو ہے نا بندہ بندے دی گل دھیان نال نہ سنے تو غصہ آتا کہ نہیں، کہ میں تمہیں اپنی نہیں سنانی، اللہ دے قرآن دی گل سنانی، میں تمہیں نبی پاک دی گل سنانی کہ جڑا اللہ تے اللہ دے رسول دی گل دھیان نال نہ سنے، کبھی انج ویکھے، کبھی انج ویکھے، کبھی پیچھے مڑ کے ویکھے، کھبے سجے دھیان توجہ، ایک دوسرے نو ہاتھ لا، ہس، گل کر، اے مجلس دے آداب دے خلاف۔ پھر ایک دینی پروگرام میں اللہ دے گھر اندر تسی تشریف فرماؤ، پیار اور محبت نال سماعت فرماؤ۔ میں تہاڈا وقت زیادہ ضائع نہیں کراں گا، چند باتاں نے پیار اور محبت نال اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ تہاڈے سامنے سورۃ النساء اور 5ویں سپارے دی ایک آیت مبارکہ تلاوت کیتی ہے، ان لفظاں دا معنی اور ترجمہ کیے سنو۔ اللہ سبحانہ و تعالی نے اپنی پاکیزہ اور مقدس کتاب دے اندر اعلان فرمایا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ
انعم اللہ علیہم من النبیین، اللہ فرماندے لوگو جس بندے نے اللہ تے اللہ دے رسول دی گل منی قیامت والے دے اس بندے نو میں نبیاں دا ساتھ نصیب کر دیواں گا، والصدیقین صدیقین دا ساتھ دیواں گا۔ صدیقین تو مراد اہل علم فرماندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرِ فہرست نے، والشہداء اللہ فرماندے نے میں شہیداں دی رفاقت دیواں گا، اور جب شہداء دی فہرست وال نظر مارنے آ اللہ اکبر کبیرہ، پھر حضرت فاروق اعظم سانو سرِ فہرست شہید نظر آندے نے، جب شہداء وال ویکھاں گے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سانو شہید نظر آندے نے، جب شہداء وال ویکھاں گے حضرت علی المرتضی حیدر کرار رضی اللہ تعالی عنہ سانو شہید نظر آندے نے۔ اللہ فرماندے لوگو میں شہداء دی رفاقت دیواں گا، شہداء دا ساتھ دیواں گا۔ اللہ اکبر، امام حسین شہید نظر آندے نے، او کون خوش نصیب ہے جڑا اینا پاک باز ہستیاں دا ساتھ لینا چاہندا ہے۔ والصالحین، اس امت دے جتنے بھی اللہ دے برگزیداں تے جنیبہ بندے صالحین عباد الرحمان تے اولیاء اللہ گزرے نے، اللہ کہندے نے میں نیکاں دا ساتھ دے دیواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک قرآن دی آیت دا سادہ دیا ترجمہ میری اور تہاڈی عام فہم پنجابی زبان دے اندر عرض کیتا ہے۔ اللہ پاک دا قرآن کہندا لوگو جن نے اللہ تے اللہ دے رسول دی گل منی انہوں میں نبیاں دی رفاقت دیواں گا۔ لو جی قرآن دا دوسرا مقام ہے، نالے صاحب قرآن دی عزت عظمت غور کرنا، نالے مسئلہ حل ہو جائے۔ اللہ پاک نے ساڈے پیغمبر دی عظمت نو چار چن لا دیتے۔ توجہ کرے دوستاں، فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ۔ او کہنا جو لوگ اطاعت رسول اور پیغمبر دی فرما برداری والا مسئلہ اتنی بڑی اہمیت دا حامل، اتنی بڑی فضیلت اور برکت والا عمل ہے، اور جنہیں پیغمبر دی گل منی قرآن پنجواں سپارہ اللہ فرماندے لوگوں جنہیں نبی دی گل منی انج سمجھو انہیں اللہ دی گل منی ہے۔ اے قرآن دی گل دین من یطع الرسول فقد اطاع اللہ، اور جنہیں پیغمبر دی فرما برداری کیتی انہیں تے اللہ دی فرما برداری کیتی ہے۔ پیغمبر دی گل اللہ دی گل ہے، نبی دی بات اللہ دی بات ہے۔ ارے اتنے عظیم پیغمبر، اتنے اعلیٰ پیغمبر، اللہ اکبر کبیرہ، جس پیغمبر دا کھانا بھی امت واسطے اسوہ حسنہ ہے، جس پیغمبر دا پانی پینا امت واسطے اسوہ حسنہ ہے، جس پیغمبر دا اللہ اکبر کبیرہ لباس پہننا بھی امت واسطے نمونہ ہے، جس پیغمبر دا سفر کرنا بھی امت واسطے سنت دے دینے۔ اتنے اعلیٰ تے اتنے عظیم پیغمبر میں بڑی محبت دے نال عرض کرنا چاہنا، میرے پیغمبر آرام فرمان ساڈے واسطے دین تے سنت بن جائے، ساڈے پیغمبر غسل فرمان ساڈے واسطے دین تے سنت بن جائے۔ ارے میرے پیغمبر اللہ ذوالجلال دی قسم جتی پاون ساڈے واسطے سنت بن جائے۔ میرے نبی نے جتی پاون دے آداب دسے، جتی اتارن دے آداب دسے۔ میرے سونے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم کنگھی کرن تے ساڈے واسطے دین تے سنت بن جائے۔ اتنی کامل سیرت والا نبی، اتنی اکمل سیرت والا پیغمبر۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ میں تے اتوں تک کہنا لو
لو ساڈے پیغمبر نے قضائے حاجت جان دے آداب دسے نے، میاں پیشاب خانہ کرن دے آداب تے طریقے ساڈے پیغمبر نے دسے نے۔ سبحان اللہ سبحان اللہ، جیڑا پیغمبر جتی پان دے طریقے دسے، جیڑا نبی تے رہبر تے رہنما تنگی کرن دے طریقے دسے، قضائے حاجت جان دے طریقے دسے، اور دنیا کائنات دے لوگوں پھر کیویں ہو سکدا ہے اس نبی نے اذان دا طریقہ نہ دسیا ہوئے، پھر کیویں ہو سکدا ہے اس نبی نے نماز پڑھن دا طریقہ نہ دسیا ہوئے، پھر کیویں ہو سکدا ہے اس پیغمبر نے زکات دا نصاب نہ بیان کیتا ہوئے، پھر کیویں ہو سکدا ہے اس نبی نے روزے دی نیت بیان نہ کیتی ہوئے۔ میرا نبی تے جتی پان دے طریقے بھی دسدا ہے، میرے پیغمبر تے تنگی کرن دے طریقے بھی دسدا ہے، میرا پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم قضائے حاجت جان دے طریقے دسدا ہے، کپڑے پان دے طریقے دسدا، غسل کرن دے طریقے دسدا، سفر کرن دے طریقے دسدا۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میں عرض کر رہے لوگوں پیغمبر دی بات اللہ دی بات ہے، نبی دی گل اللہ دی گل ہے، اور جنہیں پیغمبر دی اطاعت و فرما برداری کی تھی انہیں این اللہ دی اطاعت کی تھی۔ بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی اللہ دی وحی تو بغیر میرے پیغمبر کوئی مسئلہ بیان نہیں کر دے، اللہ دی حکم تو بغیر میرے سونے نبی بول دینے، اور جدوں بھی دین دی شریعت دی کوئی مسئلے دی گل کرنی ہے ساڈے نبی اللہ دی وحی دے منتظر، اللہ پاک دے حکم دے آرڈر دے منتظر۔ سبحان اللہ سبحان اللہ، پیغمبر کو مسئلہ بیان کر دینے ساڈے واسطے شریعت دین بن جاندا ہے، پیغمبر کوئی گل کر دینے آسمانہ تو قرآن بنا کے اللہ نازل فرما دیں دے، ذرا پیار تے محبت اظہار کرنا چاہنا، غور کریں دوستا، ایک کون عظیم پیغمبر جو رحمت مجسم بن کے آئے، جو سراپا رحمت بن کے آئے، جو مجسمہ برکات بن کے آئے، جو اخلاق دا منبع بن کے آئے، جو پوری کائنات دے رہبر تے رہنما بن کے آئے۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی اور میں عرض کرنا چاہنا، ترجمہ سن لو مفہوم سن لو، لب کو لیتا قرآن بنے، جن سمجھ لگی اچھی کہے سبحان اللہ۔ لب کو لیتا قرآن بنے، منہ بولیتا برہان بنے، وضحادہ سونا چہرہ واللیل سیاہی زلفان، وضحادہ سونا چہرہ واللیل سیاہی زلفان، بھی کون کرے تعریف اودی اودا حامد ذل جلال، سانو دس لے حلیمہ سعدیہ کتوں لے تولا۔ جن نبی پاک نے سچی محبت نے سچی اچھی کہے سبحان اللہ۔ سانو دس لے حلیمہ سعدیہ کتوں لے آئے تو لال، ہر پاسی رونق رونق ہے، ہر پاسی برکت برکت ہے، ہر پاسی چہل پہل، اللہ پاک نے بہاراں لا دتیاں، لوگ گلاں کرن تے پوچھن تے مجبور نے، نی حلیمہ تیریاں ماڑیاں تے کمزور تے لسیاں جیاں بکریاں جڑیاں دودھ دین دے قابل نہیں سن، اللہ اکبر کبیرہ، یہ صحت مند کیویں ہو گئیاں، انہاں دے تھناں دے تازہ دودھ کتوں پیدا ہو گیا ہے، آسمان کو آواز آندی ہے، الم یجدک یتیما فآویٰ،
اللہ پاک دا قرآن اشارہ کر رہا ہے وما ارسلناک الا رحمت للعالمین. تیرے گھر دے اندر بہاراں تے رونقاں تے برکتاں کتوں آ گئی نے؟ لوگ سوال کرن تے مجبور نے سانو دس حلیمہ سعدیہ کتوں لے بولا. اما حلیمہ نے جڑا جواب دیتا ہے کمال کر دیتی کمال کر دیتی. آپ فرماندیاں نے تسا چایا نا اے یتیم چہا پر رب دیے تقسیم چہا. تسا چایا نا اے یتیم چہا پر رب دیے تقسیم چہا. تسا چال بال امیران دے سانو بوہن مان جگیران دے. تسا چال بال امیران دے رولا تے بابے قید اعظم دا سی اللہ اکبر کبیرہ. تسا چال بال امیران دے سانو بوہن مان جگیران دے. محشر تک ہن نہ کوئی مل سی میرے اینا بختانا. سانو دس حلیمہ سعدیہ کتوں لے بولا. ٹھیک ہے پیار تے محبت دی بات ہے. اپنی مجلس دے اندر اپنی محفل دے اندر اپنے پروگرام دے اندر ایک بہار پیدا کر دے ایک موسم پیدا کر دے ایک منظر تے سما پیدا کر دے. میں تینوں بڑی محبت دے نال اپنے پیر و مرشد دا تعارف کروانا چاہنا. سبحان اللہ سبحان اللہ. گل سننا ذرا پیار تے محبت والی ہے. اما حلیمہ نے گلاں کرنے والیاں نو بڑا سونا جواب دیتا ہے. جنوں یتیم سمجھ کے تسا چھوڑایا منہ دولت پیچھے تسا موڑایا. ایک سونا بے مثال وی نالے آمنہ دا لال وی. ایک سونا بے مثال وی بی بی آمنہ دا لال وی. مک گئی بھوک تے غربت ساری میں تے ہو گئی مالا مال. سانو دس حلیمہ سعدیہ کتوں لے بولا. سانو دس حلیمہ سعدیہ کتوں لے بولا. اس حوالے دے نال ساری رات بھی بات ہوندی جاوے. میرے سونے نبی دی عزت عظمت برکت دیاں باتاں نہ مکن. میں مختصر تے اشارہ کرنا چاہنا کہ میری گل رہندی رہ نہ جائے. میں شروع دے اندر ایک حدیث پاک بھی تلاوت کیتی ہے. اپنے سونے نبی دا ایک فرمان عالی شان بھی تلاوت کیتا ہے. اللہ مینوں تینوں عمل دی توفیق عطا فرمائے. دو چار مسئلے دیاں گلاں سن لو. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے لو سألت النبی صلی اللہ علیہ وسلم. میں سوال کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں ای الاعمال احب الی اللہ. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں محبوب کائنات دے کولوں سوال کیتا. اللہ دے نبی دے کولوں پوچھیا سونیا او کیڑا عمل ہے جیڑا عمل اللہ پاک نو بڑا محبوب ہے. او کیڑی نیکی ہے جڑی نیکی اللہ نو بڑی چنگی لگدی ہے. او کیڑی نیکی جڑی اللہ نو بڑی پیاری لگدی ہے. افضل تے محبوب عمل کیڑا ہے؟ محبوب نبی نے محبوب عمل دی نشاندہی کیتی. محبوب نبی نے محبوب نیکی دسی. اللہ دے محبوب فرماندے لوگو الصلاۃ لوقتها
پہلے نمبر پہ محبوب فرماندے نے اے میرے صحابی جدو نماز دا وقت آ جائے نماز دا ٹائم ہو جائے نماز نو وقت اور ٹائم ادا کر لینا اے نیکی اللہ پاک نو بڑی چنگی لگدی ہے جدو نماز دا وقت ہو جائے نماز نو او دے اصل وقت اول وقت اور ٹائم نماز دی ادائیگی کرنا اے نیکی اللہ پاک نو بڑی چنگی لگدی ہے ادھر حدیث سنو جے ادھر پنجویں سپارے دی قید سن لے فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا اللہ رحمان رحیم نے فرمایا لوگو بے شک میں مومنا دے 5 نمازاں دے اوقات مقرر کر دیتے نے اللہ پاک نے دسیا ظہر دی نماز دا اول وقت کی ہے عصر دی نماز دا اول وقت کی ہے مغرب عشاء تے فجر دی نمازاں دا اول وقت کی ہے سبحان اللہ لو قرآن دی کہو ایت سن لو فرمایا واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین اے میرے بندو نماز دی پابندی کرے آجے جدو زکات دا مہینہ آجے زکات بھی ٹائم و ٹائم ادا کر دے آجے اللہ اکبر کبیرہ جدو جماعت دا وقت ہوئے نا نماز دی صف بندی ہو جائے وارکعوا مع الراکعین تسی جماعت نال مل کے تے اول وقت نماز ادا کریا کرو رکوع کرنے والے دے نال مل کے رکوع کریا کرو میرے عزیز دوستو بزرگو ایک نمازی بندے نو پتا ہے یار میں نماز پڑھنی ہی پڑھنی ہے میرے سونے نبی نے فرمایا جدو بندہ اکیلا نماز پڑھدا ان دی کلے دی نماز تے ہو جائے گی مگر انہوں ایک کوئی نماز دا ثواب ملے گا جیڑا بندہ جماعت نال مل کے اول وقت نماز ادا کردا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے انہوں ایک نہیں بلکہ 27 نمازاں دا درجہ ملدا ہے سبحان اللہ یار 2-4 منٹ دی کیڑی گل ہے 2-4 منٹ پہلے اپنی دکان دا شٹر ڈاؤن کر دیا کر تھوڑی جی ہمت کوشش کر کے ذرا وقت نال مسجد دے اندر آ جایا کر او میاں جماعت نال مل کے نماز ادا کرے گا اللہ تینوں 27 نمازاں دا درجہ عطا فرما دیں گے سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دنیا کائنات دے لوگ جڑے بندے نماز دی حفاظت کرتے ہیں نماز پنجگانہ دی پابندی کرتے ہیں نماز مسلمان دے چہرے دے نور دا سبب بن جاندی ہے نماز قبر دے اندر روشنی دا سامان بن جاندی ہے نماز قیامت والے دن اللہ پاک دی عدالت اندر مسلمان دی نجات برہان تے دلیل بن جائے گی سبحان اللہ اور اسی حدیث پاک دے اندر فرمایا جڑے بندے نمازاں دے اندر ڈنڈی مار دے نے نمازاں دے اندر سستی کر دے نے نمازاں دے اندر کمزوری دا مظاہرہ کر دے نے دل کیتا تے مسیتے آ گیا نہیں دل کیتا تے آخر دن مسیتے نہیں وڑدا 2 پڑھ لیاں تے 3 چھڑ دتیاں کبھی 3 پڑھ لیاں تے 2 چھڑ دتیاں او جڑا نماز اندر سستی کردا ہے رحمت دو جہان فرمایا او میرے جوان ویرا تے دوستا ذرا توجہ دے نال میری بات نو نوٹ کر لے پردے دے اندر بیٹھ کے سننے والیاں میری اماواں بھੈਣਾਂ توجہ فرما پاک محبوب علیہ السلام نے فرمایا لوگو جیڑا بندہ نماز دی پابندی نہیں کردا نماز اندر سستی تے ڈنڈی ماردا ہے قیامت والے دن اتنے بڑے گناہگار اللہ اکبر کبیرہ آقا فرماندے نے فرعون دے نال کھڑا ہوئے گا اللہ میری توبہ اے بدبخت قیامت والے دن قارون دے نال کھڑا ہوئے گا ابی ابن خلف دے نال کھڑا ہوئے گا اے شداد تے ہارون تے قارون دے نال حمان دے نال کھڑا ہوئے گا میرے عزیز دوستوں بزرگوں اے کون نے جڑے دنیا تو چوٹی دے کافر گزرے جنہ خدائی دعوے کیتے اللہ پاک دے سامنے سرکشی تے بغاوت کرنے والے اللہ مینوں تے تینوں نمازی بنا دے اللہ ساڈیاں اولاداں نوں نیک تے نمازی بنا دے اللہ ساڈے بھੈਣਾਂ بھائیاں نوں نمازی بنا دے میں بڑی محبت دے نال عرض کرنا چاہنا صحابی پوچھدا سونےا اللہ نو کیڑی نیکی چنگی لگدی ہے محبوب پیغمبر نے فرمایا الصلاۃ لوقتها
میں تینوں بڑی محبت دعوت فکر دینا چاہنا مومن نماز ولے چھیتی چھیتی آ پڑھ کے نماز اپنے اللہ نے منا مومن نماز ولے چھیتی چھیتی آم پڑھ کے نماز اپنے اللہ نے منا مار کھاتے آن جن نبی ولی آئے نے پڑھ کے نماز حق اللہ دے آدائے نے وہ رب کو پا گن نیک جزا مومن نماز ولے چھیتی چھیتی آ وہ 5 ویلے جڑے نے نمازاں نو آدام دے اللہ کو اچے اچے رتبے نے پاؤں دے پڑھ کے نماز اچا رتبہ تو پا مومن نماز ولے چھیتی چھیتی آ بڑا فائدہ نمازی بن جائے گا تیری دکان بھی بہتی چلے گی نمازی بن جائے گا تیرے تھوڑے دے اندر اللہ بہتی برکت پہا دین گے اللہ اکبر کبیرہ نماز والا عمل اینا رب نے پیارا ہے مردہ دی شفاعت گناہاں دا کفارہ ہے حدیث پاک دا ترجمہ نماز والا عمل اینا رب نو پیارا ہے مردہ دی شفاعت گناہاں دا کفارہ ہے نماز دے ذریعے مولا دکھ دیندے نے ہٹا مومن نماز ولے چھیتی چھیتی آ میرے محبوب صحابہ عرض کر دینے سونیا کہ احمد دا دن ہوئے گا سارے نبیوں یا قوماں تے امتاں جمع ہون گیا ساری خلقت کائنات اللہ پاک دی عدالت اندر جمع ہوئے گی تسی اپنے امتیاں دی پہچان کیویں کرو گے تسی اپنے امتیاں نو کیویں سیاںو گے کیویں جانو گے اللہ اکبر کبیرہ حدیث پاک دا ترجمہ میں مختصر انداز میں عرض کرنا چاہنا میرے پیغمبر دے اصحاب مسئلہ پہ پوچھ دینے اگر عرض کر دینے سونیا تو آڈے جو امتی بعد وچ آون گے آپ دی رسالت اتے ایمان لے آون گے انہوں نے بغیر دیکھے کس طرح جانوں گے قیامت والے دن یعنی کس طرح پہچانو گے اللہ کے محبوب کو فرما دینے وہ چٹے کوڑے جی کر رلن وچ کالیا پہچان دسو بھول جائے گی چٹے کوڑے والیا وہ کالیاں چو چٹے جس طرح سمجھنے آسان نے اس طرح مینو اپنی امت دی پہچانے فرمایا میری امتیاں دے متھے کا چمکن گے ہاتھ پیر منہ ارکان چن وانگ دھمکن گے امت محمدیانو کنے اجر ربوں نے یہ ساری فضیلتاں نماز دے سببوں نے اللہ اکبر او میرے عزیز دوستاں بزرگا میں تینوں ایک پیار تے محبت دی دعوت عرض کرنا چاہنا اج اللہ پاک نے تینوں صحت تے تندرستی دیتی ہے اس جوانی دے کولوں فائدہ اٹھا لے اللہ نے پیارے محبوب نے فرمایا اللہ پاک دی دعوت لگی قیامت والے دن سپیشل تے خصوصی سوال ہوئے گا اللہ پاک نے پوچھنا ہے ان شباب ہی اے میرے بندے میں تینوں جوانی تے طاقت تے تندرستی دیتی سی دس اپنی جوانی کیوں گزار کے آیا او میرے جوان ویراں تے دوستاں اے جوانی اللہ پاک نے عیاشی بدماشی کرنے واسطے نہیں دیتی اے جوانی اللہ پاک نے شراباں پینے واسطے نہیں دیتی اے جوانی اللہ پاک نے زناکاری تے عیاشی واسطے نہیں دیتی اے جوانی اللہ پاک نے چوریوں تے ڈاکے مارنے واسطے نہیں دیتی اے
जवानी ते तंदुरुस्ती अल्लाह पाक ने लोगों दी इज्जत ते हमसाया तंग करने वास्ते इन्हें दी। इस वास्ते मेरे जवान दोस्ता, मेरे तेरे सोने महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह पाक ने पूछना मेरे बंदे जवानी किवें गुजार के आए हैं, तंदुरुस्ती के दिन किवें गुजार के आए हैं। अल्लाह अकबर। आज अल्लाह पाक ने मौका दिता नमाज पढ़ के कुरान पढ़ के अल्लाह पाक के सामने जबीने में आ चुका के सदका करके अपने मालिक ने राजी करेगा। दूजी हदीस में महबूब फरमाते ने वो जरा जवानी अंदर नमाजी बन गया, वो जरा जवानी अंदर कुरान की तिलावत करने वाला बन गया, जिन्हें जवानी अंदर सच्ची तौबा करके अल्लाह पाक ने राजी किया। साडे महबूब पैगंबर फरमाते ने क़यामत वाले ने वो जवानी अंदर मुआफी मंगने वाला अल्लाह पाक दे अर्श दे नीचे खड़ा होएगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। कितना बड़ा मुकाम है, कितनी बड़ी शान है। इस वास्ते मेरा दोस्ता मर जाना दुनिया चढ़ जानी है, जो मर्जी इतने मेहनत कर लिए, जो मर्जी सोना चांदी के खजाने बैंक बैलेंस जमा कर लिए, ये सारा दुनिया का माल दुनिया के पिया रहना है। अल्लाह वाला बन जा, नमाजी बन जा, कुरान पढ़िया कर। सुभान अल्लाह, सुभान अल्लाह। बड़ी मुहब्बत और अर्ज करना चाहना कि कोठड़ी हनेरी विच तेरी कली जात होसी, रोवे कुरलावे बंदिया कोई ना तेरा साथ होसी। मेरे तो पहले मौलाना उमर फरूक साहब के किवें मिसाला दे दे के तेनों ने झंझोड़िया ते समझाया। वो तेरी किस्मत तेरे मुकद्दर तेरा साथ ना देवन, उलमा दा की कसूर है। असी ते कोशिश करने प्यार तो मुहब्बत देना, थोड़ा जब सख्त लहजा भी हो जाए, किसी भरा नूं किसी अंदाज किसी गल दी समझ आ जाए। ओए कोठड़ी हनेरी विच तेरी कली जात होसी, रोने कुरलावे बंदिया कोई ना तेरा साथ होसी। उते फिर याद करें जो मौजा ने तुमानिया, एक दिन रुलन गया ये तेरिया जवानिया। परवरदिगार विच वेख्या की कसूरी, केड़ी गलो सिर तेरा सजदे को दूरी, सिर दे बालों तो लैके पैरों के नाखना तक कभी दोस्ता गौर ते करया कर। अल्लाह पाक ने तेरे उत्ते अपनी रहमतों की बारिश पा छड़ी है। इन्ने इनामात तो इन्ने एहसान तेरे ते कीते ने। अल्लाह अकबर कबीरा। कोई परवरदिगार विच वेख्या की कसूरी, फिर केड़ी गलो सिर तेरा रब वालों दूरी। और जिस रब बख्शियो तेनू इस सोनिया जिंदगानिया, एक दिन रुलन गया ये तेरिया जवानिया। वो तेरे नालों चंगे चंगे तुर गए जहान तो, वो भी हाथ धो गैली इस सोनी दी जान को। वेख ले तू जाके पिया कबर निशानिया, एक दिन रुलन गया तेरिया जवानिया। बात लंबी ना हो जाए, हजरत अब्दुल्ला बिन मसूद फरमाते ने रजी अल्लाह तआला अन्हु, कुल तु सुम्मा आइयो, मैं दूसरे नंबर ते सवाल किया नबी पाक इस्लाम को। अल्लाह के महबूब ने दूजी बारी पूछा, सोने दूजे नंबर ते केड़ी नेकी है जिहड़ी अल्लाह पाक ने बड़ी प्यारी ते बड़ी महबूब लगती है। महबूबे कायनात ने जवाब दिता, आका फरमाते ने काला बिर्रुल वालिदैन। ए मेरी सहाबा
بھی میرا کلمہ پڑھنے والے والدین کی عزت خدمت کرنا، والدین کا ادب تے احترام کرنا، والدین کی گل مننا، یہ نیکی اللہ پاک نو بڑی چنگی لگتی ہے۔ ماں باپ کا ادب تے احترام کرنا، ماپیاں کی عزت خدمت کرنا، یہ عمل بھی اللہ نو بڑا پیارا تے بڑا محبوب ہے۔ میرے عزیز دوستو بزرگو، تسی ساری رات دے جلسے تے کانفرنساں حقوق والدین دے نام دے بڑیاں تقریراں 3 گھنٹے دیاں تقریراں سنیاں نے۔ بات اے میں ایکو حدیث سناواں ساڈی سمجھ وچ آ جائے۔ میرے پیغمبر نے ایک حدیث دے اندر مسئلہ حل کر دیتا ہے۔ آمنہ دی در یتیم نے بڑی جامع بات فرمائی ہے۔ در یتیم علیہ الصلوۃ والسلام فرماندے لوگو، اگر زمین تے ماں باپ راضی نے، عرشاں تے اللہ راضی نے، سونے نے دالی مکدی مکا دیتی ہے۔ اگر زمین تے والدین راضی نے، عرشاں تے رحمان راضی نے، اگر زمین تے ماپے ناراض نے، عرشاں تے اللہ رب رحمان ناراض ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دوجی حدیث اندر محبوب نے فرمایا لوگو، جیڑا تہاڈا باپ ہے یہ جنت دا درمیانی دروازہ ہے کہ جیڑی تہاڈی ماں لگدی ہے، اللہ پاک نے جنت ماں دی خدمت دے اندر الفاظ کیے نے، آقا فرماندے نے جنت ماں دی قدماں تھلے رکھی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے لوگو، باپ جنت دا درمیانی دروازہ ہے تے جنت ماں دی قدماں دے نیچے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مسلم شریف دے الفاظ سن لے، 100 ہاتھ رسا تے سرے تے گن۔ گل ایویں تھوڑی گل ہو جائے، کوئی مقصد پورا ہو جائے۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا لا ينظر اللہ عز وجل الیہم یوم القیامہ، اللہ میری توبہ اللہ میری توبہ، لا یکلمہم اللہ یوم القیامہ ولا ينظر الیہم ولا یزکیہم ولہم عذاب علیم۔ نبی پاک علیہ السلام فرماندے لوگوں قیامت دا دن ہوئے گا، 3 قسم دے لوگ ہون گے، 3 قسم دے لوگ، اتنے بڑے گناہگار، اتنے بڑے بدبخت، اتنے بڑے بد نصیب ہون گے، ایڈے ایڈے بڑے گناہگار ہون گے۔ اللہ پاک نے انہاں واسطے 4 سزاواں بنائیاں نے۔ اللہ میری توبہ، پہلی سزا اے ملے گی، اللہ پاک نے قیامت والے دن انہاں نال گل بھی نہیں کرنی۔ اللہ میری توبہ۔ دوسرے نمبر تے فرمایا ایڈے بڑے بدبخت گناہگار نے، وَلَا يَنْظُرُ إِلَيْهِمْ، اللہ پاک نے رحمت دی نظر نال انہاں ول دیکھنا بھی پسند نہیں کرنا۔ تیسری سزائیں بیان کیتی ہیں، وَلَا يُزَكِّيهِمْ، اللہ نے انہاں نو گناہاں تو پاک صاف بھی نہیں کرنا۔ اللہ میری توبہ۔ اور چوتھی سزا محبوب پیغمبر اسلام فرماندے نے، وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ، اللہ پاک نے انہاں واسطے ذلیل کرنے والا تے دردناک عذاب تیار کیتا ہے۔ وہ کون بدبخت ہے، کون بد نصیب ہے۔ اور میرے عزیز دوستو بزرگوں، ذرا پیار تے محبت دی بات ہے۔ پہلے نمبر تے اللہ دے محبوب فرماندے لوگو، والدین کی نافرمانی کرنے والا، ماں باپ کی گستاخیاں تے بے ادبیاں کرنے والا ایڈا بڑا گنہگار ہے، ایڈا بڑا گنہگار ہے۔ اللہ پاک نے قیامت والے دن یہ کلام بھی نہیں کرنے، یہ دیکھنا بھی نہیں، ان گناہوں تو پاک بھی نہیں کرنا۔ یہ واسطے دردناک عذاب ہے۔ اللہ میری توبہ اللہ میری توبہ۔ اور والدین کی نافرمانی کتنا بڑا گناہ ہے، کبیرہ گناہ، کتنا بڑا جرم عظیم ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میں تیرے اس معاشرے کے اندر اتنا گناہگار اکھاں دے نال ویکھیا کوئی یہو جے بدماش قسم دے نوجوان جڑے بڈھی ماں دے منہ تے چپیڑا بھی مار دے نے۔ اللہ میری توبہ، تیرے معاشرے دے اندر میں یہ بھی گند ویکھیا جڑے جوان بیٹے اپنے باپ دے گل پہ جاندے نے۔ اللہ میری توبہ، اپنی امی تے ابو نو تکے مار دے، چڑکاں دے، بد زبانی تے گالی گلوچ کر
کرتے ہیں. میرے سونے نبی نے فرمایا لوگوں جنہیں ماں باپ نے روایا تے پریشان کیتا, جنہیں والدین کی ذرا گستاخی کی تھی, اللہ پاک نے قیامت والے دن وہ جڑا ماپیاں نو ویکھنا پسند نہیں کرتا, قیامت والے دن اللہ نے یہ ول ویکھنا پسند نہیں کرنا. وہ جڑا ماں باپ نال گل کرنی پسند نہیں کرتا, قیامت والے دن اللہ نے یہ گل کوئی نہیں جی کرنی. اللہ میری توبہ وہ جڑا والدین کی عزت خدمت کا خیال کوئی نہیں کرتا. ولا یزکیہم, آقا فرمان نے اللہ نے ان گناہوں تو پاک صاف کوئی نہیں کرنا. وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ, اس واسطے دردناک عذاب. میں دعا کرنا یا اللہ ساڈے اس معاشرے دی ساڈے گھریلو حالات دی اصلاح فرما دو. کیونکہ ساڈے معاشرے اندر ایک کینسر ہے کہ نہیں, یہ بیماری ہے کہ نہیں. میں کئی جوان دیکھے جی بڑھیا ماواں دے منہ تے چپیڑا مارتے ہیں, پیو نو دھکے مارتے ہیں, پتر نے ہاتھ میں پسٹل پڑیا, میں باپ نو قتل کر دینا, میں بھرا نو مار دینا, میں ماں نو مار دینا. اور بدماشا والدین دی غلطی تے قصور کی ہے. جی تیری حقیقت کھول کے ویکھیے, ایک 100 روپیے کا جھگڑا پا کے بیٹھا ہوا ہے اس دور اور معاشرے دے اندر. مینوں دیانتداری میں دسو ایک 100 روپیے کی کوئی اوقات ہے وے؟ کیوں بھائی ایک 100 روپیے کی کوئی اوقات ہے وے؟ یہ 100 روپیے کے پیچھے پیو نو قتل کرن دیا ہے, بہنا کے گل پہ بدماش. نبی پاک علیہ السلام نے فرمایا ایڈا وڈا بدبخت ہے, ایڈا وڈا گنہگار ہے, لا ينظر اللہ الیہم ولا یزکیہم ولہم عذاب علیم. یہ بد نصیب بغیر حساب کتاب تو بائی پاس ہی جہنم جان والا ہے. اللہ اکبر. میرے سونے نبی نے فرمایا لوگوں والدین کی نافرمانی کرنے والا اور والدین کی عزت خدمت کرنے والا, سبحان اللہ سبحان اللہ, وہ قیامت والے دے اللہ پاک دی جنت اندر بھی قرآن دیا تلاوت پیا کردا ہے. وہ والدین کی عزت خدمت کرنے والا اللہ پاک دی جنت اندر عیش و عشرت کی زندگی پیا گزاردا ہے, باغو بہار والی زندگی, ناز و نعمت والی زندگی. سبحان اللہ سبحان اللہ. میں بڑے ادب نال تمہیں گزارش کرنا چاہنا, میری یہ جوان بھینے تے میرے جوان ویراں تے دوستاں توجہ کرنا. تیرے بوڑھے باپ نے تینوں پڑھان لکھان واسطے, تینوں فوجی تے سپاہی لاؤن واسطے, مولوی صاحب تینوں عالم فاضل بنان واسطے, تیرے بوڑھے باپ نے سارا دن مستریاں تے راجیاں دے پیچھے اٹاں تے روڑے تے گارے تے تانجے تے دابڑے اٹھا کے گرمی سردی دی پرواہ کوئی نہیں کیتی, دھوپ چھاں تے بھوک پیاس دی پرواہ کوئی نہیں کیتی. اور تیرا بوڑھا باپ پنڈاں تے چکاں دیاں گلیاں بازاراں دے اندر پھیری دا کام کر کے کوئی سبزی ویچدا پھردا, کوئی کپڑا ویچدا پھردا, کوئی فروٹ ویچدا پھردا, کوئی برتن ویچدا پھردا. اور کی محنتاں تے کی مشقتاں کیتیاں نے. اللہ اکبر. تیری وردی دا انتظام کرنے واسطے, تیرے سوٹ شوز دا انتظام کرنے واسطے, تیرے کالج تے اکیڈمی دے خرچے پورے کرنے واسطے ظالم اج پڑھ لے کے بڑا آفیسر بن گیا, اج لاما صاحب تے مولوی صاحب بن گیا. ماں باپ تینوں دیکھنے چنگے نہیں لگتے, ماں باپ کی گل تینوں چنگی نہیں لگتی. اللہ اکبر کبیرہ. گل سن لو ذرا توجہ دے نال. اور مسئلہ عالم تے جاہل واسطے یکساں تے برابر ہے. شریعت مولویاں واسطے کوئی نویں نہیں, جہلاں واسطے کوئی نویں نہیں, مسئلہ سارے واسطے ایکو جہا ہے. اور ذرا توجہ فرماؤ میرا جوان ویراں تے دوستاں, کدی اپنی اوقات تے اپنی ماضی تے غور کریا کر, کیویں تینوں جمیا تے کیویں تینوں پالیا تے سانبھیا. اج تو اپنے نکے جے بچے تے بیٹے نو چکیا, لوریاں بازاراں دے اندر دیندا پھرنا ہے, کدی دکاناں تے کدی چوکاں تے کدی پارکاں دے اندر اپنے بیٹے نو تے اپنی بیٹی نو ویکھ کے صدقے واری واری پیا کرنا ہے. کدی سوچیا تے کر یار مینوں وی میرے باپ نے چوکے ایویں لوریاں تے ایویں صدقے قربان جاندے رہنے.
میرے ماپے بھی مینوں اسی طرح پیار تے محبت کرتے رہے. وہ یار کمارے بیٹے بیٹیاں تے ایک پاسے رہ گئے, کم از کم جڑے شادی شدہ حضرات نے وہ بچیاں والے نے انہوں تے غیرت تے حیا کرنی چاہیے نا. اسی اپنی اولاد نال کیویں پیار کرنے آ, کیویں لاڈ تے محبتاں کرنے آ یار. آخر ساڈے ماپیاں بھی سانو جنیاں تے پالیا, انہاں بھی تے ایویں ساڈے نال پیار کیتا نا. میں تینوں بڑی محبت نال ایک دعوت دینا چاہنا کہ لوڑ تینوں بندے اج سکھ چین دی, کریا کر خدمت والدین دی. اچھی کہ یار لوڑ تینوں بندے اج سکھ چین دی, کریا کر خدمت والدین دی, کریا کر خدمت والدین دی. اللہ اکبر کبیرہ. اوے کر والدین دے آرام دا خیال, جنہ تینوں پالیا مشقتاں دے نال. اوے دتا اے پیار نال کیتی اے سنبھال, جاج تینوں دسی جنہ رہن دین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی, کریا کر خدمت والدین دی. او سوچ جدو ہاتھ نہیں ہلان جو گسے, منہ کچھ بھی نہیں پان جو گسے. او منگن دا ول تے نہ کھان جو گسے. لوڑ تینوں ماں دے سہارے لین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی, کریا کر خدمت والدین دی. گل سننا دوستا, او تیرے لئی ماں تکلیف سہندی رہی, ساری رات جاگ کے بلاوے لیندی رہی. نکے جے بچے دا کن دکھے ماں تے 15-15 گھنٹے دی راتاں جاگ کے گزار دیندی ہے. میرے بیٹی بیٹے نوں کی تکلیف ہے, او ادھی رات ہی ڈاکٹراں تے حکیماں دے دروازے کھڑکاندے پھردے نے. غور کر دوستا, او تیرے لئی ماں تکلیف سہندی رہی, ساری رات جاگ کے بلاوے لیندی رہی. تینوں پاوے سکے آپ گلے پیندی رہی, گھڑی انہوں ملے نہ سکون لین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی, کریا کر خدمت والدین دی. سنو لوگو دیندا اے آواز رب جے, کنا سخت رکھیا انداز رب جے. جی ماپے نہیں راضی تے ناراض رب جے, طلب رکھ رب دی رضا لین دی. والدین نال جڑے رسے رہن گے, سکھ چین انہاں کول خوش رہن گے. اج 25-50 ہزار روپیہ تنخواہ پہ لینا تے تیری 50,000 دی تنخواہ وچوں 1,000 دی ماپیاں واسطے نصیب نہیں. اللہ میری توبہ, اللہ میری توبہ. اج تیری کمائی کھان دیاں واریاں آئیاں, لتاں مارنا تے ایک بکواس کرنا ہے. گل سننا دوستا, میں تینوں گزارش کرنا چاہنا, تو والدین دے نال ملنا جلنا تے مرن جیونی چھڈی پھرنا ہے. اللہ اکبر. والدین نال جڑے رسے رہن گے, سکھ چین انہاں کول خوش رہن گے. یہ پکی گل ہے, پڑھی لکھی گل ہے. اج ماپیاں نوں تکے مارے گا, کل تیری جمی اولاد تینوں تکے مارے گی. والدین نال جڑے رسے رہن گے, سکھ چین انہاں کول خوش رہن گے. وچ او جہنماں دے جسے رہن گے, ملے گی سزا ناراض رہن دی. اپنی ماضی تے اپنی اوقات ویکھ لے. او سوچ گل سن لے دوستا, پہلو کچھ ہور ہو گئے ہو, اٹھ کے تو اج پیراں تے کھلو گئے ہو. ہن بھجے نہ سکھے نہ کھیڈ وڈا ہو گئے ہو. لوڑ تینوں موت دی سہارے لین دی. اللہ دا قرآن کی کہندا ہے, وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ. او والدین اگے نظر چکایا کر, تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر. تو ایویں باپ دیکھو دھکے نال اپنے مطالبے پورے پیا کروانا ہے, اکھاں کڈ کڈ کے وینا ہے. او والدین اگے نظر چکایا کر, تو جی جی کر کے بلایا کر. تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر. تو عادت بنا لے ادب نال رہن دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی,
کریا کر خدمت والدین دی ماپی ناراض تے منا لا دوستا جفیاں پیار نال پالا دوستا جنتا چ کوٹھیاں بنا لا دوستا تھائیں دوستا ہمیشہ رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی پہلا سپارہ پڑھ دوسرا سپارہ پڑھ اللہ اکبر کبیرہ پنجواں سپارہ پڑھ لے او کہنا جو لوگوں بار بار اللہ پاک نے والدین دی عزت خدمت کا حکم دیتا ہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کبھی اللہ کا قرآن اعلان کر رہا ہے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کبھی رب کا قرآن اعلان کر رہا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدقے جاواں میں ماں دے ماں اتوں ماں آتے سینے ٹھنڈ پیندی جدوں نال محبت دے ماں کہیے انج لگدا منہ وچ کھنڈ پیندی جیڑا ماں نو کرے نہ کنڈ یارو اودی کدی بھی پنجے نہیں کنڈ پیندی نہ فرمان جو ماں دا ہے لوگوں انہوں دونوں جہاناں وچ پھنڈ پیندی اللہ دے سونے محبوب نے اپنے صحابی دے سوال دا جواب دیتا قال بر الوالدین اے میرے پیارے عبداللہ والدین دی عزت خدمت کرنا یہ نیکی اللہ نو بڑی چنگی لگدی جے اللہ نو بڑی پیاری لگدی جے اور میں اپنی بات مکاوا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے لوگوں میں تیسری مرتبہ سوال کیتا قلت ثم ایو میرے تیسرے سوال دا جواب محبوب کائنات نے فرمایا قال الجہاد فی سبیل اللہ میں پوچھیا سونے تیسرے نمبر تے کیڑی نیکی ہے جیڑی نیکی اللہ نو بڑی چنگی لگدی امام الانبیاء نے فرمایا لوگوں اللہ پاک دے رستے دے اندر جہاد کرنا یہ نیکی اللہ نو بڑی چنگی لگدی ہے جے میں قرآن پڑھا تے سینہ ٹھر جائے سن تیرا ایمان تازہ ہو جائے تیری روح نو غذا مل جائے قرآن اجعلتم سقایۃ الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله تینوں قرآن دے مانے مفہوم دلچسپی ہوئے تیرا ایمان تازہ کرنے والی باتاں لا یستوون عند اللہ تیرے قرآن تو صدقے جاوا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ وأولئك هم الفائزون يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم قرآن
چنگی شے کیڑی ہے؟ قرآن سن کے سبحان اللہ دی آواز بلند کریا کر۔ او میاں قرآن ورگی دی شے کوئی نہیں دنیا اندر۔ میرے یزدانی مرحوم نے فرمایا کر دے رحمت اللہ علیہ لوگوں، اینا تے شہد بھی میٹھا نے جنہ اللہ دا قرآن میٹھا ہے۔ قرآن نال چنگی شے، قرآن نال سونی چیز کوئی نہیں۔ قرآن نال پیار کریا کر، قرآن نال محبت کریا کر۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا۔ محبوب نے فرمایا من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه فله كأجر حاج تاما۔ وہ جڑا قرآن دی تعلیم سیکھن واسطے یا سکھاؤن واسطے اللہ دے گھر وچ آندا، جڑا قرآن پڑھن واسطے یا قرآن پڑھاؤن واسطے آندا، قرآن دی تبلیغ کرن واسطے یا قرآن دی نصیحت حاصل کرن واسطے کوئی مسجد دے اندر آندا، فرمایا فلاحو کا اجر حاج تاما، اللہ اس بندے نو ایک مکمل حج دا ثواب عطا فرما دیندے نے۔ اپنے آپ مایوس نہ جانیا جے، اپنے آپ محروم نہ سمجھا جے۔ بڑی خوش نصیب تے سعادت مند تسی لو جڑے مکمل حج دا ثواب لینے والے۔ من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه فله كأجر حاج تاما۔ سبحان اللہ سبحان اللہ۔ میں بات مکدی مکاوا اور ساڈے ایمان تے ساڈیاں محبتاں ساڈے جذبات بس اسی تے ہوائی سیر کرن جو گیا۔ حرمت رسول پر جان بھی قربان ہے، کوئی عشق دیاں نہراں وچ بوتے کھاندا پھردا، عشق رسول میں موت بھی قبول ہے۔ عملی میدان اندر نظر ماریے اسی زیرو دے زیرو نظر آنے آ۔ ساری رات دا جلسہ سنیا، ساڈی سوئی جتھے اڑی اوتے دی اوتے اسی ٹس تو مس نہیں ہوندے۔ قربان جاواں صدیق دی عظمت ہو، فاروق دی جلالت ہو، عثمان دی سخاوت ہو، علی دی شجاعت ہو۔ ارے کتوں ایسے ایمان والے بندے لب دے جنہ دیاں زندگیاں قرآنی ایتاں دی مصداق بن گئیاں، جنہ دیاں زندگیاں قرآنی ایتاں دا ترجمہ بن گئیاں، ارے جنہ دیاں زندگیاں قرآنی آیات دی تفسیر تشریح بن گئیاں۔ میرے محبوب نے جہاد دی گل کیتی ہے، تلواراں ہاتھ دے اندر پکڑیاں، میدان جہاد اندر میرے پاک نبی دے ہاتھ دے اندر آ کے سونے نبی دے دیوانے پروانے میدان جنگ دے اندر جہادی ترانے پڑھ دے پھر دے۔ نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا۔ او محبوب سونے اسی تہاڈی بیعت کرنے آ غلبہ اسلام واسطے، کلمے دی بلندی واسطے، دین دی اشاعت واسطے۔ جدوں تک ساڈے جسم اندر خون دا ایک قطرہ بھی باقی ہے، اللہ دی توحید واسطے لڑدے رہاں گے، جہاد کردے رہاں گے۔ اے صحابہ دی جذبات محبتاں دیکھ لے، اسلام دی پہلی جنگ ہوئی ہے، ایک پاسے 1000 دا مسلح لشکر، بڑیاں بڑیاں پگاں والے، چوڑیاں چھاتیاں والے، مضبوط بازواں والے، بڑے بڑے قداں والے، بڑے بڑے نامی گرامی پلوار، جنگ جوتے لڑاکے بندے، اسلحہ بھی مضبوط ہے، سواریاں بھی پوریاں۔ میں صدقے جاواں ایک پاسے نہتے مسلمان، چند گنتی دے افراد، بوڑھے بچے جوان شامل کر کے صرف 313 دی تعداد اندر، اور جدو غلبہ اسلام دی تحریک لے کے محبوب دی سچی محبت دا جذبہ لے کے میدان عمل وچ آئے نے، آسمان کو قرآن بولیا وَإِسْتَسْتَغِيثُونَ رَبَّكُمْ فَاسْتَجَابَ لَكُمْ أَنِّي مُمِدُّكُمْ بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ۔ میدان بدر ہے، کیا ہے؟ میدان بدر ہے، انبیاء کا افسر ہے، سجدے میں سر ہے اور چشم تر ہے۔
آقا رو رہے ہیں اللہ مٹھی بھر جماعت ختم ہوگی دنیا تے تیرا نام لیوا کوئی نہیں اللہ اکبر کبیرہ محبوب گھبرانے دی کوئی ضرورت نہیں 1000 مسلح پہنچ آسمانہ کو نازل کر دیتی ہے اجے آقا سجدے اندر فرمایا پریشان نہیں ہونا 3000 فرشتہ آ گیا اجے دعا درخواست ہو رہی ہے اللہ اکبر چوتھا سپارش بعد دی گواہی دے رہا ہے لوگوں 5000 مسلح فرشتہ اللہ پاک نے آسمانہ تو اصحاب دی مدد واسطے نازل فرما دیتا میدان بدر ہے انبیاء کا افسر ہے سجدے میں سر ہے چشم تر ہے یا حیو یا قیوم برحمتی کا استغیث دا ترانہ میرے پاک نبی جی زبان پہ آسمان کو آواز آئی وَإِسْتَسْتَغِيثُونَ رَبَّكُمْ کلے ملائکہ نہیں میں رب دی خاص مدد بھی تھوڑے نال تین ایڈی وڈی گل سنائی دے سبحان اللہ اچھی کا سبحان اللہ جو تیرے اندر ایمان دی رتی ہے تے ہور میدان سجایا منظر کی بڑھیا ان 313 نے 1000 دے دستے دا ایسی گت بنائی ایسا تیسلیس پھیریا بڑے بڑے چوٹی دے 70 کافر جہنم رسید کیتے بڑے بڑے چودھریاں نے 70 دی تعداد اندر قیدی بنا لیا انج ہویا کہ نہیں بولو یار مسیتے بہ کے گواہی جو انج ہویا کہ نہیں کہ ہمیں گاپی جوڑی میدان سجایا دین دی خاطر ویخل 313 میدان سجایا دین دی خاطر ویخل 313 کافر دے ایمان اٹھایا کافر دے ایمان اٹھایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ایمان والا بولے ویخل 300 اچھی کہ یار ویخل 300 صحابہ نے تے ایڈیاں ایڈیاں قربانیاں دے چڑیاں تے تو بالکل سنن بکمن بیٹھا ہے اصحاب دی تعریف اندر تیری زبان کیوں نہیں حرکت کر دی میں تینوں کدو کشمیر دی دعوت دے رہا میں کدو تینوں مقبوضہ کشمیر بھیج رہا میں تے صحابہ دی زندگی انہاں دا طرز عمل تیرے سامنے پیش کر رہا یار صحابہ دی تعریف اندر ذرا تڑپ کے کہہ ویخل 300 مینو کوئی لوڑ زور لاؤ دعا کر دیں یہ نہیں بول دو یہ بولو گے تو سنانا جملے بڑے پیارے نے ذرا اچھی کہو ویخل 300 اسی جہاد کی کرنا ہے اتنی ٹھس ہو گئے ہو اتنی زیرو ہو گئے ہو سنو سنو اللہ اکبر میدان سجایا دین دی خاطر اچھی کہ یار ویخل 300 تیرا آکھیا رب وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے کی فرمایا تیری عبادت کوئی نہ کرسی تیری عبادت کوئی نہ کرسی جی اج کٹ دے 313 میدان سجایا دین دی خاطر اچھی کہو ویخل 313 کافر دے ایمان اٹھایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویخل 313 سورۃ الفاظ ترجمہ وے آکھیا رب فرشتے عطائی وچ بدر دے جاؤ پاک نبی دے یاراں دے نا جا کے موڈا لاؤ آکھیا رب فرشتے عطائی وچ بدر دے جاؤ پاک نبی دے یاراں دے نا جا کے موڈا لاؤ قرآن
دسدا ہے 1000 فرشتہ فوراً آیا، 1000 فرشتہ فوراً آیا، لگیا نہ کچھ دیرا میدان سجایا دین دی خاطر، اچھی بول ویخ 313 گل سن والی تیری زبان تے آٹومیٹک سبحان اللہ دی صدا بلند ہوئے، لوگ 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے پجے۔ اللہ تیری شان رحیمی تو صدقے جاوا، لوگ 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے پجے۔ ابو جہل دی گردن کٹ کے ایڈے منڈیاں دا کردار تو ایڈا وڈا ہو کے نہیں بولدا، ابو جہل دی گردن کٹ کے ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دے پیرا میدان سجایا دین دی خاطر، اچھی کہ ویخ 313 کافراں دے ایمان اٹھایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویخ 313۔ اس سب کتوں سیکھیا؟ کیڑی یونیورسٹی دے طالب علم، کیڑا نصاب پڑھنے والے، کس استاد دے چنڈے ہوئے؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ أُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین۔ کون محبوب کائنات، کون معلم اعظم، کون محدث اعظم، کون امام اعظم، کون فقیہ اعظم، اللہ اکبر کبیرہ، کون خطیب اعظم، کون اس دنیا کا رہبر تے رہنما؟ بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم۔ محبوب سونیا مینو قرآن دی قسم ہے، رب قرآن دی قسم اٹھا کے کہہ رہے ہیں اللہ الرحمن الرحیم، نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ بسم الله الرحمن الرحيم، سبحان الذي أسرى بعبده من المسجد الحرام إلى المسجد الأقصى۔ محمد رسول اللہ کانفرنس کروانے والے سننے والوں سن لو، اس بندہ نہ چیز گنہگار دا پیغام سن لو۔ اللہ والو جبریل نو حکم ہویا اس وقت زمین دی طرف تھا جا، آتی جا کے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا، نالے ستا اسمانہ دی سیر کر جا، اپنی دس دسا جا ساڑی سن سنا جا، چھتی جا جبریل نہ دیر لاوی، لیکن میرے محبوب نو انجی آ جاؤ۔ اچھی کہ یار سبحان اللہ، چھتی جا جبریل نہ دیر لاوی، لیکن میرے محبوب نو انجی آ جا۔ جبریل نے دیکھے وچ حجرے حضور آرام فرما رہے، اکھی نیند وچ جاگدا دل اے پر تار دل دی دور پہنچا رہے، پیرا ول کھولو جبریل سونا، چل پراں دی مار جگا رہے، ادب نال جگا کے عرض کیتی
سانو باری تالا بلا رہے نے ایک دربار خدا دے ہو رہی انتظار یا آپ سرکار دیا نوری ملک پہ تک دے راہ تیرا اورا طالب کھڑیاں دیدار دیا وہی کولو پیغام سلام سن کے ایویں اڈیاں تے چوکاں تے دکاناں تے بیٹھکاں ڈیریاں تے بہ کے گلاں کرنا وہابیاں نوں کی پتہ نبی پاک دی عزت تے عظمت تے شان تے مقام دا او کبھی قریب ہو کے دوستا ایک جلسہ تے ایک مجلس سٹینڈ دے کرنا انشاءاللہ تیرے اشکال تیری غلط فہمی دور ہو جائے میں عرض کرنا چاہنا بھائی کونو پیغام سلام سن کے آپ رب دا شکر رب جان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جا باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں نے کیا اشکے شانا وے کہ میری سرکار دیا اج دی رات اندر منیا جانیاں نے گلا ساریاں سب دلدار دیا اتو آواز آئی نیت دیر تو سی سد کے خوش کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر ہی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دا اتے سوال کوئی نہیں دوجا میری خزانے اچ تھوڑ کوئی نہیں ہر وقت میری رحمتاں دا جو منگ نہیں منگنا موڑ کوئی نہیں ہر وقت میری رحمتاں دا جو منگ نہیں منگنا موڑ کوئی نہیں جو منگ نہیں منگنا موڑ کوئی نہیں انشاءاللہ جانیاں والے جو یاد کرن دے ساڈے والے بھی موڑ نہیں ہوندی اللہ جو بیان کیتا عمل دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ میری ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاواں